جتنے وی دوست احباب آئے نیں، صاحبزادہ سید محمد نواب شاہ صاحب دی طرفوں سارے دوستاں نوں اہلاً و سہلاً و مرحبا، جی آیاں نوں بار بار۔ قبلہ شاہ صاحب یا جتنی ساڈی انتظامیہ کمیٹی ہے، تمام دی طرفوں خوش آمدید دے الفاظاں نال جناب نوں نوازنے۔ دوستو، قبلہ شاہ صاحب دے فرمان دے مطابق بلا تمہید میں عرض کراں گا، شاہ صاحب نے اک مختصر جیہا واقعہ میرے ذمے پایا۔ اولیاء اللہ دی بڑی شان ہے، بڑا مقام ہے۔ اولیاء اللہ دی جیہڑی نسبت ہے، نسبت بڑی چیز ہے۔ زیادہ تمہید وچ میں نہیں جانا۔ اک ایسا شخص کہ جس شخص نے اپنی زندگی دے اندر 99 جاناں ضائع کیتیاں، 99 جاناں دا قاتل ہے، 99 قتل کرن توں بعد، 99 انسان ختم کرن توں بعد خیال آیا، عقل آئی کہ میں مجرم بن گیا، ملزم بن گیا، گناہگار بن گیا، خطا کار بن گیا، بالکل بیکار بن گیا۔ کوئی ایسا حل، کوئی ایسا رستہ ملے کہ جس نال میری بخشش ہو جاوے۔ اک راہب دے کول گیا، پچھیا کہ ہے کوئی میرا حل، میری بخشش دا وسیلہ، معافی مل جاوے؟ راہب کہن لگا کہ تیرے واسطے کوئی معافی نہیں۔ اس قاتل نے اس راہب نوں وی ختم کر دتا، قتل کر دتا۔ 99 دے بجائے پورا 100۔ 100 قتل کرن توں بعد اک ولی کامل دی خدمت وچ حاضر ہویا، کہن لگا، اے اللہ دے دوست، اللہ دے ولی، آل نبی، اولاد علی، 100 جاناں دا قاتل، ملزم، گناہگار، خطا کار، بالکل بیکار۔ کوئی ہے میری بخشش دا حل، کوئی معافی دا حل؟ آل نبی، اولاد علی، اللہ دے ولی نے جواب دتا کہ توں تاں 100 قتل کیتے، اگر ان گنت جاناں دا وی قاتل ہوندا، پھر وی معافی مل جاندی۔ حضرت، اس دا حل کی ہے؟ اللہ دے ولی نے دسیا کہ کسے اللہ دے ولی دے کول چلا جا، اللہ دے ولی دی دعا دے نال، اللہ دے ولی دی سفارش دے نال تیرا مسئلہ حل ہو جاوے گا۔ اوہ قاتل اک اللہ دے ولی دے شہر ولے، پنڈ ولے جا رہیا ہے۔ اللہ دے ولی دے پنڈ ولے جا رہیا ہے، رستے چ موت آ گئی۔ جدوں موت آئی، دل دے اندر ایہو خیال ہے کہ اللہ دے ولی ولے جا رہیا معافی لین واسطے، ہے 100 جاناں دا قاتل، قتل کرن والا۔ اللہ دے ولی ولے جا رہیا ہے، رستے چ موت آ گئی۔ حالے اللہ دے ولی اس پنڈ شریف دے قریب نہیں پہنچیا، حالے دور ہے، موت آ گئی۔ فرشتے